بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. السلام عليكم. ماشاءاللہ جزاک اللہ الحمدللہ. ایک اور بچہ گھڑی میں چیچے تو آیا ہوئے عبداللہ نام دعوت دیتا ہوں بھی آپ کے اطلاع سے قرآن کی نشانہ. السلام علیکم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق
پہلے اللہ تعالیٰ کی حمد اور اس کے بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان میں نعت پیش کروں گا۔ جب بھی کوئی جملہ اچھا لگے تو محبت کے ساتھ سبحان اللہ کہیں اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کا نام آئے تو محبت کے ساتھ یا رب تیرے کرم کا درے فیض باد ہے، بندے کو تجھ پہ ناز ہے، بندے کو تجھ پہ ناز ہے، کیونکہ تو بندہ نواز ہے، بندے کو تجھ پہ ناز نواز ہے، اور بے چارگی کے وقت کا تو ہی چارہ ساز ہے، بندہ نیاز مند ہے، اور تو بے نیاز ہے، بندہ نیاز مند ہے، اور تو بے نیاز ہے، کہ عرشاں والیا بن تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے، تیرا در چھوڑ کے کہیں جایا نہیں کرتے، تیرا در چھوڑ کے کہیں جایا نہیں کرتے، اور دکھ اپنی کلیجے میں سیے رکھتے ہیں، پر تیرے بنا ہر ایک کو سنایا نہیں کرتے، کہ تم مانے یا نہ مانے، تم مانے یا نہ مانے یہ تیری مرضی ہے، ہم ہر ایک کو معبود بنایا نہیں کرتے، ہم ہر ایک کو معبود بنایا نہیں کرتے، کہ جس کلام سے آتی ہو شرک کی بدبو، محمد ایسا کلام سنایا نہیں کرتے، کہ اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں، تے بھاویں شکل صورت تو چند ہووے، تے کوٹی مل نہیں دا خدا اگے، بھاویں قارون نال دولت مند ہووے، کوٹی مل نہیں دا خدا اگے، تے بھاویں قارون نال دولت مند ہووے، تے ایویں علم پڑھیا گل بنتی نہیں، تے جے قرآن حدیث دا نہ پابند ہووے، محمدی سارے انہوں پسند کرنے، اور شوالے نوں جیڑا پسند ہووے، ہر شوالے نوں جیڑا پسند ہووے، میرے اللہ جیا نہیں ہو، میرے اللہ جیا نہیں ہو، جے تو بن جائے منگتا اس دا آوے نہ تینوں تھوڑ، میرے اللہ جیا نہیں ہو، میرے
باویں میں جنہ حسین ہوئے تے نہیں آقا دے قدماں دی دھول ورگا چن باویں میں جنہ حسین ہوئے تے نہیں آقا دے قدماں دی دھول ورگا تے لکھاں ماواں نے جائے نے پت جایا پت نہیں کسے بھی بطول ورگا 1 لکھ تے کئی ہزار وچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا کوئی رسول نہیں میرے رسول ورگا تے کسے ہور نوں ہور دی چاہ سی کسے ہور نوں ہور دی چاہ سی تے سانوں چاہ اس بدلے منیر رب کھاوے وہ جاندی انگلی چن نوں چیر دیے جاندی انگلی چن نوں چیر دیے آقا میرا سونا تے سونے سونے نین آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا دا پیارا تے آمنہ دا چین جی آقا میرا سونا جی آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین لے جا براق نال تے ایک پل نہ دیر لا جبریل جا کے میرے محبوب نوں لیا جبریل جا کے میرے محبوب نوں لیا ایو میرا حکم ہے ایو میرا حکم ہے تے ایو میرا پین ایو میرا حکم ہے تے ایو میرا پین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین جی آقا میرا سونا جی آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین جو کچھ نبی نے منگیا اللہ نے دے دیتا جو کچھ نبی نے منگیا اللہ نے دے دیتا اقصا چ صدقے نبیاں نوں اللہ نے کہہ دیتا جو کچھ نبی نے منگیا اللہ نے دے دیتا اقصا چ صدقے نبیاں نوں اللہ نے کہہ دیتا ایو نبی آخری ہے ایو نبی آخری ہے سارے سن لیں ایو نبی آخری ہے سارے سن لیں حلیمہ دا پیارا تے آمنہ دا چین جی آقا میرا سونا جی آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین دیکھے 50 نمازاں رب آقا نوں سٹوریا موسیٰ نے پھر عرش ول آقا نوں موڑیا دیکھے 50 نمازاں رب آقا نوں سٹوریا موسیٰ نے پھر عرش ول آقا نوں موڑیا موسیٰ نے پھر عرش ول آقا نوں موڑیا نازک نے تیرے امتی نازک نے تیرے امتی نائے نبار سے نازک نے تیرے
حلیمہ دا پیارا تے آمنہ دا چین رب نال کر کے کول تے قرار آ گئے بخشوا کے امتی سرکار آ گئے رب نال کر کے کول تے قرار آ گئے بخشوا کے امتی سرکار آ گئے بخشوا کے امتی سرکار آ گئے محمدی نبی دے امتی نہ دکھ کدی وسین محمدی نبی دے امتی نہ دکھ کدی وسین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین جی آقا میرا سونا جی آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین ماشاءاللہ جزاک اللہ انسان محترم خالد محمدی صاحب آداب دے بزرگ عالم دین فضیلت الشیخ حضرت مولانا عبد الواحد صاحب سلفی حافظ اللہ تعالی محترم جناب مولانا عبد الواحد صاحب سلفی السلام علیکم